السلام علیکم فرینڈ، اج اسی حاضر ہوئے ہاں رائے غلام عباس ناصر کلیار صاحب کول، میرے پیارے چاچو جان ہن جی، تے ساڈے علاقے دی معروف ادبی شخصیت ہن، بہت اچھے لکھاری ہن۔ اج اسی انہاں دے کولوں انہاں دا تازہ کلام سنساں، تہاڈے وی گوش گزار کرساں۔ پسند فرمایا تے ساڈے چینل نوں سبسکرائب کریا۔ ست بسم اللہ جی، جی آیاں میرے عزیز ہم بھتیجے مشتاق حسرت صاحب اور نیک احمد مسرور صاحب میرے کول تشریف لایا ہے میرے گھر۔ بہت شکریہ جناب عزت افزائی دا۔ دل چ کافر جے نہ مریوے تاں رب وساوݨ دا فائدہ کوئی نہیں۔ گواڈھی دے گھر نہ ہووے آٹا تاں حج تے جاوݨ دا فائدہ کوئی نہیں۔ کیا بات۔ اور پوہ دے پالے تے بال ناسک کسے دے ٹھر ٹھر کے مردے ہوون تاں سنگ مرمر مسیتاں مندراں دے وچ لواوݨ دا فائدہ کوئی نہیں۔ ساڈا دل شوقین وفاواں دا، سجناں دے ظرف الگ نکلے۔ کیا بات۔ جیہڑے دوروں اصل دسیندے ہن، کیتی پرکھ تاں نقلی نگ نکلے۔ کیا بات۔ اور ایہو ناسک کھا ارمان گیوم، ہنجوں ہاں تے بال کے اگ نکلے۔ مسے پنج ست نترے اوکھ دے وچ، گھنے وقت پرست تے ٹھگ نکلے۔ کیا بات۔ جناب ایڈووکیٹ فہیم ظفر رجوکا صاحب، چوہدری آصف منیر رجوکا صاحب، دبئی والے، میرے پیارے عزیزم جناب چوہدری سرفراز رجوکا صاحب، حال مقیم آف دبئی، اور چوہدری عمران خان رجوکا، حال آف دبئی جناب، انہاں دی نذر دوہڑا ہے۔ پھٹ گیاں دے کملیا ذہن تیرے چوں کیوں نقشے جاندے نہیں پئے؟ پھٹ گیاں دے کملیا ذہن تیرے توں کیوں نقشے جاندے نہیں پئے؟ کیڈے ہجر دے ماتمدار ماحول ہن، تینوں ناسک کھاندے نہیں پئے۔ پھٹ گیاں دے کملیا ذہن تیرے چوں کیوں نقشے جاندے نہیں پئے؟ تیرے سر تے اگلیاں بھلیاں دے ہن قرضے لاہندے نہیں پئے۔ تے کیڈے ہجر دے ماتمدار ماحول ہن، تینوں ناسک کھاندے نہیں پئے۔ بھل ونج پراں کھڑی ہوئی شے وانگوں، او جو وطن تے آندے نہیں پئے۔ کیا بات۔ محترم جناب ایڈووکیٹ فہیم ظفر رجوکا صاحب، چوہدری آصف منیر رجوکا صاحب، حال مقیم آف دبئی، چوہدری سرفراز رجوکا اور چوہدری عمران مان رجوکا، حال مقیم آف دبئی، انہاں دی نذر دوہڑا ہے۔ جنہاں دے عارضی خلق تے وس بیٹھم، اوہے ڈھیر سیانے نکلے۔ کیا بات۔ سجناں دے روپ وچ دشمن میرے بھائیوال پرانے نکلے۔ کیا بات۔ تے جیہڑے سونا سمجھ کے پائی وتیوم، اوہے پتل دے گاہنے نکلے۔ میرے گل چوں ناسک تائیں پاروں نہیں ہجر دے پھانے نکلے۔ کیا بات۔ بڑی مدت توں پھٹے ہوئے ڈھولے دا رب مڑ دیدار کرایا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ بھر بھر کے سوہنیاں اکھیاں چوں اس جام توں جام پیوایا ہے۔ ہائے۔ تے آپے واسی تاج محلاں دے میرا ناسک در کھڑکایا ہے۔ چلو شکر اے رعیت دا سائیں بن کے سردار سنبھالن آیا ہے۔ کیا بات۔ بھائی مشتاق حسرت تے میرے پیارے نیک احمد مسرور صاحب، رب سائیاں وقت پرستاں توں رکھیں اپنی آپ امان اچ۔ کیا بات۔ جداں مقصد پورے ہو وینے سٹ ویندن مڑ زندان اچ۔ تے سنگ مطلب تائیں ہن بندیاں دے، ہے ہوس دا تکھر جہان اچ۔ ہکے کفن سوا کوئی دس ناسک، کیہڑا لے گیا زر گستان اچ۔ کیا بات، کیا۔ تے بھائی جان، ربو ہر گئے ڈنگ تے خوشیاں دا، میرے بھانے پئے گیا کال اے۔ ہاں۔ بھائیوال توں پھٹ کے اکھیاں نوں انجے روندیاں ہو گیا سال اے۔ تے بختاں دی ہار اے سگویاں نوں، سجڑیندا ہی نہیں ہمتال اے۔ کیا بات۔ جداں ناسک بن کشمیر ونجی وے، اوداں چھڈ ویندن بھائیوال اے۔ کیا بات۔ جیندی پھلاں جیہی رت نوں مالی بن کے پروان چڑھیندے رہے آئیں۔ بن تمیوں بدلے پانی دے رت جگر دی دیندے رہے آئیں۔ تے انجے ناسک آٹا ڈھنگراں تے ساری عمر وٹیندے رہے آئیں۔ اج اوہ بندہ وقت پرست سدیندا ہے، جتھوں جان وریندے رہے آئیں۔ کیا بات۔ میں گل تے ہاں تے گل تے راہساں، توں گل تے راہنا ہی کوئی نہیں۔ ہاں۔ میں گل تے ہاں تے گل تے راہساں، توں گل تے راہنا ہی کوئی نہیں۔ کسے بشر دے ناسک قدماں تے ہن بالکل ڈھاہنا ہی کوئی نہیں۔ ہاں۔ تے بھاویں اکھیں دا نور چٹی جاوے، تیرے راہ تے بہنا ہی کوئی نہیں۔ جیویں توں مجبور نوں سمجھ لیا، ایڈا میں کنڈوں لاہنا ہی کوئی نہیں۔ کیا بات ہے۔ غربت دی ڈائن دے منہ دے وچ ساری عمر چتھیندیاں نبھ گئی۔ غربت دی ڈائن دے منہ دے وچ ساری عمر چتھیندیاں نبھ گئی۔ سوئی دھاگا لے کے سدھراں دا پھٹ جگر دے سیندیاں نبھ گئی۔ تے ہسڑاں دے ناسک نیزے تے مویاں وانگوں جیندیاں نبھ گئی۔ کدی ڈھول پرانا نہیں بنیا، زندگی منکھیندیاں نبھ گئی۔ میرے عزیز دی فرمائش ہے، نیک احمد مسرور دی اور نال مشتاق حسرت رجوکا صاحب دی۔ بڑا پرانا دوہڑا ہے جی۔ تے ودا اکھیں اگوں رہیں بھاویں ساری زندگی، تیتھوں چن جھڑکیندا وتاں۔ واہ، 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 واہ۔ تیرے ہتھ چوں آب زم زم وانگ اے، بھاویں زہر وی پیندا وتاں۔ جیو۔ تے حج ورگی گل اے قسم خدا دی، تیرے شہر اچ جیندا وتاں۔ ہکو شوق اے ناسک مردیاں تائیں، تیرا ڈھول سدیندا وتاں۔ واہ، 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 کیا بات ہے۔ دوسری فرمائش ہے جناب چوہدری مشتاق حسرت رجوکا صاحب اور میرے عزیزم پیارے نیک احمد مسرور صاحب دی۔ گرہن توں ڈریا قمر آ کے چھپدا ہے، زمانے دے غافل حجابی سدیندن۔ واہ، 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 واہ۔ اوندے وانگوں ڈریا نظر ڈھا کے ٹرنا، میری بے کسی نوں نوابی سدیندن۔ جیو۔ اور جیہڑے اپنی مستی سدا نوش کردن، زمانے دی اکھ اچ خطا وار کوئی نہیں۔ میں ناسک نظر چوں نظر بھر کے پینا ہے، دنیا دے پاگل شرابی سدیندن۔ واہ، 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 جیو جی۔ اور مڑ فرمائش ہے نیک احمد مسرور صاحب دی کہ تینوں یاد ہوسی نہ ہوسی حبیبا، تیرے میرے چنگے گزارے وی رہے ہن۔ واہ، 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 واہ۔ اج ہتھاں چ کاسا ہے تاں پچھاں ہٹینا ہے ہتھ، تینوں سہ چر پیارے وی رہے ہن۔ واہ، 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 واہ۔ اور ہن جو غریبی دے طعنے مرینا ہے، او ناسک زمانہ وساری ودا ہے۔ ہوندا ہے بخت ڈھلدے دوپہراں دے وانگوں، اے کہیں ڈنگ اساتے ہلارے وی رہے وی رہے ہن۔ واہ، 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 واہ۔ بھاویں بھائی مشتاق حسرت رجوکا صاحب، بھاویں مویاں دے وانگوں ہاں وسدے پاسے دا شاہ، میرے ہتھ ہی وفا دا علم ویکھ ونج۔ واہ، واہ، واہ۔ میرا لوں لوں اے زخمی خدا دی قسم، گن کے اپنے کرم تے ستم ویکھ ونج۔ ویکھ ونج۔ اور میں نہیں تینوں بھلایا، میں نہیں تینوں بھلایا وفا دی قسم، بھاویں جذبات رل رل کے مردے رہے۔ مر گئیاں حسرتاں بے کفن ویکھ ونج، چیر سینہ خدا دی قسم ویکھ ونج۔ اور گھر میری امیداں دے کھنڈر بنے، وسدا ویلا وی صدمے بھلا چھوڑیا۔ واہ، واہ۔ ٹنگیا ہویا ہاں تے سوچاں دی سولی اتے، تینوں ویکھن دا یاد عزم ویکھ ونج۔ جی ہو۔ میں امن چھوڑیا، گلشن چھوڑیا، تیری خاطر میں وسدا وطن چھوڑیا۔ داد میری عقیدت نوں دتی ہوئی نہیں، میرا بھولا سجن اپنے کم ویکھ ونج۔ کم ویکھ ونج۔ اور کون مردا ہے بن موت پنجرے دے وچ، موت منگدا تے ٹکراں مریندا رہیا۔ واہ، واہ۔ لب نہیں کھولے تے نہ پھڑکیا ہاں کدی، تیرا رکھیا ہے ناسک بھرم ویکھ ونج۔ جناب چوہدری مشتاق حسرت رجوکا صاحب اور نیک احمد مسرور صاحب، انہاں دی فرمائش تے نظم ہے۔ ارشاد، ارشاد۔ ہک انا دار اپنی انا چھوڑ کے ہتھ ودھایا ہے وفا دی بقا واسطے۔ واہ، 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 واہ۔ او تیرے روسے غریباں دا لہو پی لیا ہے، ہن منی ونج ڈھولن خدا واسطے۔ واہ، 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 واہ۔ ول کے چنی دے پلو نوں انگلی اتے، اپنی پلکاں دا چمکن وکھا سوہنیا۔ واہ واہ۔ دے کے زلفاں نوں جھٹکا میرے شوق توں کالے تلاں دا جوڑا چما سوہنیا۔ سوہنیا۔ اور خودکشی منگ لوے میں کشی توں پناہ، او نال نظراں دے نظراں ملا سوہنیا۔ واہ واہ۔ میری اکھ نوں مودت تیرے نال ہے، نہ روا سوہنیا، ترس کھا سوہنیا۔ واہ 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 واہ۔ وانگوں ماہی دے ماہی خدا جاندا ہے، دل تڑپدا ہے تیری ہر ادا واسطے۔ جیو، جیو۔ بے وفا مانگ تیری بھرن واسطے میری سدھراں دے تارے پریشان ہن۔ واہ واہ واہ۔ اور میری پلکاں تے تیرے سواگت دے لئی بے کسی دے شرارے پریشان ہن۔ جیو، جیو۔ وسدے ساون دی اج ہر کݨی سرخ ہے، اج تاں سارے نظارے پریشان ہن۔ پریشان ہن، واہ۔ او شالا ہوٹھاں دا ہاسا سلامت روی، تیری اکھیاں دے مارے پریشان ہن۔ ہائے، ہائے، ہائے۔ تیرے راہواں تے پلکاں کھلاری کھڑاں، خون حاضر ہے تیری حنا واسطے۔ واسطے۔ واہ، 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 واہ۔ اور بھائی جان، سن کے غیراں دا آکھا ناراض ہو گیا ایں، تائیں تاں رکدا اداسی دا طوفان نہیں۔ ہائے، ہائے۔ ایویں سنگتاں دا جوہری سدیندا رہیا ایں، تینوں اصلی تے نقلی دی پہچان نہیں۔ نہیں۔ اور اتھے زندگی دے بدلے وفا ملدی اے، بھلا نہ رہیے یوسف دا کنعان نہیں۔ واہ، واہ، واہ۔ تیرے ناسک بہانے میں سمجھی ودا ہاں تاں سہی، پر میں اتنا وی نادان نہیں۔ نہیں۔ میتھوں چہرہ لکا کے نہ آکھیں پیا، ہتھ اٹھائی کھڑا میں دعا واسطے۔ واسطے۔ واہ، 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 واہ۔